اللہ حضرات دی وقار پتہ چلے آؤ کسے بھی دعا دے اندر، کسے بھی ذکر دے اندر، کسے بھی نماز دے اندر، کسے بھی دین دے عمل اندر اپنی من مانی کرنی نہیں کرنی۔ اللہ اللہ پھر انج کہہ لیے آقا دیاں جن نے اپنائیاں سنتا آقا دے او نال گوے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنت وچ آقا دے او نال گوے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنت وچ آقا دے او نال گوے گا۔ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا عہدہ رتبہ کمال ہو گیا۔ ذرا محبت نال پڑھو سبحان اللہ۔ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا عہدہ رتبہ کمال ہو گیا۔ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثر دا جام تینوں ملے پین نو، کوثر دا جام تینوں ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوے گا۔